اللہ میں انسان بننا چاہنا، تو فرمایا بھاجا اے عید مطابق انسان بڑھ جو کچھ تے کو دسداوے منداوے جتھو رکداوے رکداوے تے طریقہ میرے محمد الرسول اللہ لا پڑے داونے اس گلوں ایک تصحیح تیری ساڑی بیوی تیری ساڑی بھین غیر کل کو چیز منگے تا برداشت نہیں ہوندی تے او گندے پانی چوتے کوئی دا سونا سیر بنائے تے وقت ہاتھ کے تو خیران دے گو متھے ودا ٹکے نام ہے ہاتھ کے خیران دے جیندیاں دے پیران دے ودا ٹھانا ہے او کملیا ایک تصحیح اللہ رب العزت کے برداشت کرے سی اس گلوں مردہ مر جاویں باویں چکیاں دے اندر بھی پھسیندہ پسیج بنے لیکن اپنے مالک نال تعلق نہ پیا جوڑے